السلام علیکم دوستو، کی حال چال اے جی؟ امید اے تسیں سارے بھائی خیر خیریت نال ہووو گے۔ تے اج اسیں لاہور مارکیٹ چ پھر رہے آں، میلے دے سامنے، تہاڈے بھراواں لئی۔ تے سانوں تہاڈے بھراواں دا پیار چاہیدا وا۔ ساڈے چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک کرو تے ویڈیو مکمل واچ کریو۔ تہانوں بہت ساریاں اچھی اچھی معلومات ملے گی انشاءاللہ۔ ایہہ دیکھو جی، اے سی کیبن MF 385 اور 75 دے لئی۔ ایہہ کنڈینسر وغیرہ لگا سارا ای، بہت ای VIP اے۔ آہ دیکھ لو جی، دھوڑ مٹی توں بندہ پریشان، جیہڑا بندہ کول کور رہندا اندر دے وچ۔ آہ دیکھ لو جی، ٹریکٹر دی جیہڑی اے سی آ، کیبن والی چھت، ٹیپ وغیرہ فل ایہدے وچ لگی ہوئی آ۔ پچھے آہ پکھے وی لگے آ، بلوئر بڑے پیارے، سپیکر وغیرہ، ٹیپ آ چھت دے وچ سارا مکمل۔ بڑا VIP system آ جی ماشاءاللہ۔ ایہہ دیکھ لو جی ماشاءاللہ، بہت ای پیاری اے، ہر بندے نوں لونی چاہیدی اے۔ آہ اتے انڈیکیٹر والا ریفلیکٹر وغیرہ لگیا رات واسطے۔